کھرلا شعر کہ کسے دکھ تکلیف نوں ساری زندگی کسے حال اچ کدی نہ کھنیا۔ او تیرے پھٹن تے میریاں کملیاں اکھیں میرے صبر دا بول چا بھنیا۔ الطاف حالات دی گردش دا چپ کر کے امر چا منیا۔ اج او دشمن منہ زور دسیندے جنوں پلے ہی کدی نہ بنھیا۔ کہ جنہاں چائی ہائی ضامنی مردیاں تائیں دی، سکھا ساہ اج مکائی او چھڈ گئے۔ ڈھلی بخت دی چھاں دھپ غربت دی میرے سر تے آئی او چھڈ گئے۔ تے جنہاں مگر جہان تے ناطق نوں ڈھیا لقب سودائی او چھڈ گئے۔ مینوں پھردیاں جدن آسائشاں دی چھڑی جھلک وکھائی او چھڈ گئے۔ کہ اساں کدوں کوئی عابد رلنا ہا، ساڈے بخت رقیب نہ ہوندے۔ تیرے دل مسجد دے منبر تے جے غلط خطیب نہ ہوندے۔ انجام دی شام دا علم ہوندا، ساڈے ساہ بے ترتیب نہ ہوندے۔ او لوکی ساڈے ہتھ چمدے، اسی محض غریب نہ ہوندے۔ تے اے غربت تینوں کے آکھاں، میرے لکھاں جے سجن ونجائے نی۔ میری عارضی بھرم تے شہرت دے سرعام جنازے چائے نی۔ نہ مہردا انہاں غیراں توں ہتھ بنھ کے شیر مرائے نی۔ او عابد کھا ارمان گیا اے، خوددار توں ہتھ جڑوائے نی۔ کھرلا جداں شاہی دربار توں واپس ہٹیاں، کلہم سدھراں جھڑکی کے۔ اکھیں اپنے جرم تے روندیاں ہٹیاں، نالے پاک وفا زخمی کے۔ تے ہکو طالب فقرا ہوٹھاں تے آوندا ہا مڑ مڑ پرتی کے۔ کدے مر گئی اے موت غریباں دی، رجے ودیاں اے سہ چر جی کے۔ کہ چلو ٹھیک اے، تیرے شہر دے وچ تیرے سجن امیر وی رہندن۔ اسے شہر اچ تیریاں زلفاں دے کئی ہور اسیر وی رہندن۔ تے کدی شاہ ہن تیری سنگت چا کیتے، او لوگ حقیر وی رہندن۔ تیرے ناطق تاج محل دے نیڑے جھگی دار فقیر وی رہندن۔ کیتے جتن ہزار جدائیاں دے، کیویں ناطق جال تروڑاں۔ پر متھے دے لیکھ بنائی رکھیاں، چنگے ویلیاں نال جوڑاں۔ تے غربت توں پوریاں ہو نہ آئیاں سجناں دیاں لوڑاں تھوڑاں۔ تائیں اوکھ اچ ہک وی نظر نہیں آیا، بھاویں گین اچ ہن کروڑاں۔